او دا حق بندہ کہ حضرت خواجہ محمد عمران خان صاحب آستانہ عالیہ بنی گالا شریف، حضرت خواجہ محمد شباز شریف، حضرت پیر بڑے میاں محمد نواز شریف، حضرت پیر آصف علی زرداری صاحب نو بھیڑا حالی علی بولو جاگ رہے ہو۔ اچھا اے میں تاک رہے ہیں قبلہ کہ ساڑھے کچھ بندے آنے مولوی نا کہ انہوں دا نا ہی بڑا رکھا لیندے نے، میں دے پیار نہ لے لیکن پتہ انہوں نے بھی ہے اجاز شاہ صاحب، انہوں نے بھی پتہ ہے وہ ایڈے چنگے بھی نہیں جنہوں دے نا لینج لا رہے ہو تے انہوں دے چنگے ہونے تو پہلے جی آپا چنگے بڑھ جائیے رب انہوں نے چنگا کر دے گا، نہیں تو چنگے گھل دے گا۔ یہ گل میرا خیال دل میں نہیں لگی ہے۔ اعمالکم امالکم، یہ خواجہ شباز شریف، خواجہ نواز شریف، خواجہ عمران، خواجہ زرداری زمین تو اگے ہوندے، اسمان تو ڈگے ہوندے، مڑ کے سے انہوں نے پھیڑا آندے، تھپے آپا لا کے لے آئے ہیں، مڑ پریشان نہ ہو جدو میں اپنے بہن دا حق ماراں گا تو ویر دا حق مارے گا، میں اپنے رشتہ داراں دا حق ماراں گا، مڑ انج دیاں بلاواں لبن گیاں جدو میں حق مارنا چھوڑ دے ماں گا۔ سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ قرآن میں پڑھیا تے تھکے بندے بھی بولے، قرآن سید الحسن شاہ پڑھے تے لوگ بولے، قرآن سید ارشاد شاہ پڑھے تے لوگ بولے، قرآن شاہ لاسانی پڑھے تے لوگ بولے، قرآن امیر ملت پڑھے تے لوگ بولے۔ اگر قرآن میرے علی پڑھے داتا و خواجہ پڑھے تے جدو قرآن نیزے دی نوک تے پاک حسین نے پڑھیا ہونا ہے تے پھر سوچ کے بولو جدو قرآن خود آمنہ دلال نے پڑھیا ہونا ہے۔ آمنہ دلال فرما رہے نے، فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ انہیں اپنے والو کرٹیسائز کیتا، اپنے والو انہیں ہوتن کیتی ہے، اپنے والو انہیں تماش بینی کیتی ہے، لیکن نبی دے پیارے غلام ہو آمنہ دلال فرمایا سن بھی لیا، میں اللہ دا نبی ہوں، میں رسولان دا سلطان ہوں، میں نبیان دا امام ہوں، میں کائنات دا غادی اور عبارہ معمول دے مطابق عبادت کر رہی ہوں، بارگاہ کے قدس اندر بشر بسجود ہومن والا، اپنے رب دی تسبیح و تعلیل بیان کرن والا، اپنے پروردگار دی ہم کو سنا بیان کرن والا پاک نبی پہ فرماتا ہے، فرمایا میں ستا پھر اللہ نے اپنے پیارے فرشتے جبریل دیاں ڈیوٹیاں میرے سفر واسطے لا دیا۔ درود شریف پڑھو، ہولی کی آواز باہر نہ چلی جائے۔ صلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ تھوڑا جا اور ہولی۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ بیمار بندہ نہ پڑھے، بیمار بندہ نہ پڑھے، بیمار بندہ نہ پڑھے، کھبے سجے ویکھن والا بندہ بھی نہ پڑھے، باقی ذرا محبت میں بولو۔ توجہ ہے نا؟
تھوڑا جا اور ہولی ہولی بول، ہولی ہولی آواز بار. میں کیونکہ ایسے مجمع تو ویسے موسٹلی اوائڈ کرنا، کیونکہ میں نے پتہ ہوں دے مجمع دا ذوق کچھ ہو رہے، لیکن اگر میں آ گیا تو پھر ذرا اس انداز پڑھو کہ تم قرآن سنن والے بیٹھے ہو. سمجھ آئی نا؟ میں کیونکہ ایسے مجمع تو کوشش کرنا اوائڈ کرنا کہ جڑے مجمع دے اندر شعوری فکر اتنی بلند ہوئے کہ ماشاءاللہ ہر آن والے بندے نو انج ویکھن جی میں لائن وچ لگے ہوئے بیچارے بندے ویکھدے ہیں. ایک بار ذرا درود شریف پڑھو، جڑا کھبے سجے ویکھنا انہوں کو مہربانی کر کے کو آدھے گھنٹے لئی سجے کھبے ہو جا تاکہ اسی اپنی گل معروضات تہاڈی خدمت وچ پیش کراں. درود شریف پڑھو. اللہم صلی علی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا نبی. گویا سرکار نے انہیں جو کچھ آکھیا حضور نے فرمایا کہ میں اپنے معمولات دی بارگاہ قدس اندر جو عبادت دے ہیں انہاں چو فارغ ہو کے نکلیاں. دل وچ تڑپ خواہش کہ حضور فرما دینے میں تھکاوٹ محسوس کر رہا سا، میں آکھیا میں آرام کراں تے مصطفیٰ کریم دے آرام لئی اللہ نے ٹھکانہ کیڑا بنایا؟ جناب ابو طالب دی بیٹی اور مولا علی دی ہمشیرہ سیدہ ام ہانی. اور بھی اس تو ہولی اکھو اے او ام ہانی ہے جدے پتر دا نام مولا علی نے خود عمر رکھیا. کی رکھیا؟ عمر رکھیا. مولا علی نے آپ اپنے بانجے دا نام کی رکھیا؟ عمر. اس واسطے مہمانان گرامی تشریف لے آن گے. اسٹیج حسین تو حسین تر ہونا چلا جائے گا، لیکن تواڈا احساس بلند ہونا چاہیے تاکہ پتہ لگے آمن والے مہمانوں تسا تھک کے مجبور ہو کے نہیں بیٹھے، ذکر مصطفیٰ وچ مسرور ہو کے بیٹھے ہو. میرے نبی کائنات دے پیارے غلاموں سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا رات میں معمول تو گھٹ کے ساری رات جاگن والا پاک پیغمبر فرمایا اج میں سون دا ارادہ کیتا ہے تے ٹردیاں خراما ٹگل دیا میں اپنی چچا ذات بہن ام غانی دے گھر آیا. بہنا ویراں دیاں مزاج شناس ہوندیاں نے، اے باندیاں آقا دے مزاج شناس ہوندیاں نے، غلام آقا دے مزاج شناس ہوندے نے، ایک کارکن لیڈر دے مزاج شناس ہوندے نے، مرید پیر دا میرا مراد جناب والا مزاج شناس ہوندا ہے. ام غانی سمجھیاں نے میرے ویر آرام کرن دے موڑ چ نے، لیکن میں آکھیا قربان جائیے اس بہن تو جدے گھر ویر آیا، قربان جائیے اس باندی تو جدے گھر مالک تے مولا آیا، قربان جائیے ام غانی تیریاں نصیباں تو تیرے گھر چل دے آمنہ دا لال آ گیا. او نبی دے پیارے غلاموں جڑا آقا نال پیار کردہ ہے، حضور نال محبت رکھدہ ہے، کملی والے نال انس رکھدہ ہے، ایک گل دل و دماغ چ بٹھا لوے کہ کریم آقا کدے صدقے نواز دینے، کدے آ کے نواز دینے، نوازن تے علی پاک نو صدقے نواز دینے، نوازن تے آمن تے ابو بکر نو آ کے نواز دینے، نوازن تے آمن تے عمر نو بلا کے نواز دینے، نوازن تے آمن تے ام ہانی دے گھر آ کے نواز دینے. اسا تیگی آکھنے آکھے کے دے اچھے اوے پختا والا جدا دل بر کریا جاوے واغ مقدر اس دھرتی دا کتے قدم حبیب ٹکاوے. عاشق جس دی او دھوڑ نو ترسے او آپیا پھیرا اے پاوے
وہ اعظم کدی شفا نہ منگے جنوں سونا پچھن آوے حضور دے عشق دے چراغ جلائی رکھیا کر حضور دی بزم نال تعلق رکھیا کر بچیاں نو لوری اندر بیٹیاں نو تربیت اندر بیٹیاں نو شفقت نال حضور دی محبت دا ترانہ سکھا تاکہ تیرے گھر وچ پیدا ہومن والا بڑا ہو کے بدکار نہ بنے بلکہ ختم نبوت دا چوکیدار بنے بالاں دی لوری اندر مصطفیٰ دی محبت سکھا تاکہ تیرا بیٹا میدان عمل وچ کھڑا ہووے اپنے بچیاں نال حضور دی وفات پیار دے محبت دے عشق دے نغمے انج بیان کیتے کر تاکہ تیرا بیٹا جج بنے تے کرم شاہ دا رول پلے کردہ نظر آئے وکیل بنے محمد علی جناح جسٹس خواجہ شریف دا رول پلے کردہ نظر آئے تاکہ تیرا بیٹا اگر جناب والا پیر بنے شاگلہ ثانی حضرت میرے علی امیر ملت دا رول پلے کردہ نظر آئے اور تیرا بیٹا پولیس ملازم ہوئے غازی ممتاز قادری دا رول پلے کردہ نظر آئے تیرا بیٹا اگر پروفیسر ہوئے نور بخش توکلی الیاس برنی دا رول پلے کردہ نظر آئے اگر خانقاہ نشین ہوئے میرے علی دا جماعت علی دا رول پلے کردہ نظر آئے اتنی محبت پیار کر قرآن دی لوری دے تاکہ تیرا بیٹا میدان وچ کھڑا ہووے وہ انجینئر ہووے عامر عبد الرحمن چیمہ دا رول پلے کرے وہ یورپین نیشنلٹی ہولڈر ہووے غازی تنویر قادری دا رول پلے کرے امام مسجد ہووے خلیل قادری دا رول پلے کرے وہ مفسر ہووے سید ابوالحسنات قادری دا رول پلے کرے وہ بین الاقوامی سکالر تے استاذ ہوئے حکیم الامت اقبال دا رول پلے کرے اور ٹٹی چٹائی تے بے کے ضربہ یضربو پڑھامن والا ہوئے تے امام جناب امیر المجاہدین امام عظیمت حضرت امام رضوی دا رول پلے کرے وہ پارلیمنٹ دا ممبر ہوئے قائد ملت نورانی دا رول پلے کرے وہ سینٹ دا رکن ہوئے مجاہد ملت نیازی دا رول پلے کرے او امریکن نیشنلٹی ہولڈر ہوئے دشمن رسول دشمن قرآن دشمن انسان سلمان رشدی دے ناپاک وجود چھرے مار کے غازی ہاتھی مطار دا رول پلے کر کے آکھے نچن گامن والے اور نے محمد عربی دے دشمن مکھاون والے اور میرے نبی کائنات دے پیارے غلامو آؤ اپنے بچیاں دی کھٹی اندر فکر پیدا کرو گے اور جدو تیرا بیٹا قرآن دی محبت نال جڑدا نظر آئے گا پھر قسم خدا دی تاجدار مراڑا دی صورت اندر پھر او جناب والا مختصر ٹائم لوگ اٹھ دے گھومن گے او قرآن دا سپارہ کروٹ بدلن تو پہلے ختم کردہ نظر آئے گا لوگاں دے سنبھلن تو پہلا او قرآن ختم کر کے دسے گا اور جدہ بابا علی ایک رکاب پیر رکھے دوجی تو پہلے قرآن ختم کر دے وے او دا پتر بھی 14 صدیاں بعد محمد عربی دا غلام علی دا پتر دس دائے کہ جدو ماں شب زندہ دار ہو دیئے پتر پھر قرآن دا پہرے دار بھی ہوندہ ہے ناموس رسالت دا چوکی دار تھکیو دوستو آج قرآن جلایا گیا یورپ دے بغیرت نے قرآن نو جلایا ڈنمارک اندر سویڈن اندر نیدرلینڈ اندر او قرآن چلے آئے
او لوگوں قرآن چلایا جاری آجے او قرآن جلان دی کوشش کی تیئے جس قرآن دے تحفظ لئی امام علی مقام نے اکبر دی جوانی لٹائیے او قرآن جلایا گیا جس قرآن لئی حسین بادشاہ نے اصغر ہتھاں تے کٹایا او قرآن جلایا گیا جس قرآن لئی حسین بادشاہ نے جناب عباس دے قلم شدہ بازو چنے نے اس قرآن نو جلایا گیا جس قرآن لئی پاک حسین نے اونو محمد جیسیاں کلیاں مسلوائیاں اور جس قرآن دے تحفظ لئی حسین دے کروالیاں دے خیمے جلائے گئے مگر قرآن نو جلن تو بچایا جس قرآن نو جلن تو بچامن واسطے قرآن دے ترمیم تو بچامن واسطے شاہ سوار کربلا مدینہ چھوڑیا مکہ چھوڑیا جس قرآن دے تحفظ لئی حسین دا بچہ قربان ہویا اگر چاندے ہو یورپ دا کتا امریکہ دا بغیرت اپنی موت مر جاوے پھر آؤ اپنے بچیاں چو کم از کم ایک بچے نو اللہ دے قرآن لئی وقف کر کے او دے سینے نو کتاب انقلاب مصطفیٰ دے سینے تے نازل ہومن والے قرآن لئی مختص کر کے اس درندے نو دس دے ہو تو چلامن دی کوشش پہ کرنا ہے تے غیرت مند ماما اپنے بچیاں دے سینے قرآن لئی وقف پہ کر دیا نے عرض پہ کرنا میرے پاک نبی دے پیارے غلاموں کفر دی ہر طاقت نو غرور نو او دی فکر نو مارنا چاہتے ہو پھر آؤ قرآن نل جوڑیے جدو قرآن نل جوڑا گے پھر میرا تیرا بیٹا انجینئر ڈاکٹر بن کے ابے دا جنازہ پڑھان دے قابل ہوئے گا اماں نو کفن دین دے قابل ہوئے گا بیٹی دے نکاح دا خطبہ پڑھن دے قابل ہوئے گا بچیاں دے کناں وچ بانگاں دیون دے قابل ہوئے گا اور جدو سی قرآن نل جڑا گے پھر خیر تے برکت انجی آئے گی ہن ذرا غور کرو جدو ساری راتوں میں جناب تاجران دی مغز ماری کی تھی ہے صبح حضور دی جلوہ گری ہوئی ہے پاک پیغمبر فرمایا میں سونا چاندہ سا غانی نے چادر بچھائی ہے میں چادر تان کے سو گیا پروردگار فرمایا جبریل جی مولا فرمایا جلدی جا جنت جو ایک نورانی براق نو تیار کر کے بنا کے سمار کے شنگار کر کے لے جا میرے یار نو جا کے جگہ کیا پھر سنو نبی دے غلاموں اے راستہ ایسا ہے اے روٹ ایسا ہے اے دیتے پل پل ڈائریکشن پروردگار جاری پہ کر دے جانا کھنجے ترنا کھنجے بولنا کھنجے کرنا کیے رکنا کھنجے چلنا کھنجے اللہ تیرے یار نو اٹھاوا کیویں آواز دیواں فرمایا نا کھانسی کرا کرا فرمایا نا کنڈی کھڑکاواں فرمایا نا آواز بھی نہیں ہوئے کنڈی بھی نہ کھڑکے قرآن دے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم لا تشعرون ایتھے آواز اچھی نہیں ہوندی ایتھے ساواں دا حساب ہوندا ہے ایتھے نیاز مندی ہوندی ہے ایتھے عجز و انکسار ہوندا ہے ایتھے غلامی دی نسبت تے ناز ہوندا ہے ایتھے نوکری تے فخر ہوندا ہے ایتھے الفت تے چاغت دی نسبت تے ناز ہوندا ہے اطیعوا اللہ والرسول لعلکم ترحمون دا غلامی دا پٹا گل چوندا ہے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ دی غلامی دا پٹا گل چوندا ہے پھر رب دا کرم بھی ہوندا ہے او دا فضل بھی ہوندا ہے او دی عنایات بھی ہوندیاں نے پھر رزق وچ کمی نہیں آندی وقار وچ کمی نہیں آندی عزت وچ کمی نہیں آندی جدو امت نبی تو رخ پھیر کے واشنگٹن وال آئے گی پھر ڈالر دھس کٹ دے گا جدو امت نبی تو تعلق توڑ کے یورپ دی غلامی وال جائے گی پھر پاؤنڈ انسان نو کرش کر دے گا آج بھی چاہتے ہو کہ ڈالر دی اجارہ داری ختم ہوئے پاؤنڈ دی بڑھائی ختم ہوئے پھر آؤ اپنے
اپنے ملک نال وفا کر دیا غیرت مند قوم دا ثبوت دے دیا اپنے غریباں دا لحاظ کر دیا پڑوسیاں دا حیا کر دیا دانے گھر وچ جمع کرن دی بجائے اپنا بینک بیلنس بڑھاون دی بجائے اپنے یتیماں نو شامل کر غریباں نو شامل کر اپنی دھیاں دی شادی تے 50 لاکھ دے جہیز دی بجائے غریب بھانجی دی شادی غریب بھتیجی نو رخصت دا انتظام کر او جدو تو تے میں غریباں دا لحاظ کران گے یتیماں دی پاسداری کران گے رات نو کئی ڈشاں نال منہ مار کے سوون دی بجائے جدو سادہ کھا کے سوواں گے غریب دا خیال کران گے رب دی قسم ہے زمین سونا اگلے گی آسمان رحمتاں دے بدل برسائے گا او جدو قوماں ذخیرہ اندوزی کر دیا نے پھر انہاں دے مولویاں دے اکاؤنٹ وچ ہوئی 49 ارب روپے برآمد ہوندے نے تے جنہاں دے حال تے کال تاجدار ختم نبوت دے نعرے نال گونجدے نے انہاں دا کردار ایجنسیاں ادارے ڈھونڈن دے بعد بھی آکھدے نے مسجد رحمت للعالمین چوں بابا نکلیا کرسی کھچی گئی ویکھے آئے تنور تو سادہ روٹی لے کے اچار دی ڈلی رکھ کے انہیں کہا دیئے کرسی فیض آباد دے پل تے پہنچیے عالم کفر دے وجود تے لرزہ تاری کر کے دسے آئے اے حیدر کرار دے غلاماں دی خیر بیمار بندہ ہولی بولے میرے نبی دے پیارے غلاموں حضور فرما دینے پھر جبریل امین آئے نے حکم ہویا جبریل جی مولا فرمایا جتھے میرا محبوب جلوہ کر رہے جا کے میرے یار دی جناب والا آرام والی جگہ تے سون والی چشمان مقدس دین سامنے اس کمرے تو چھوٹا جیا سراغ کر کے چھت وچوں گزر جا اللہ راز کیے جبریل تے نوریے انہوں سراغ کرن دا حکم کیوں دیتا گیا ہے فرمایا اس واسطے جبریل نوریہ دا امام ہے حکم وے اپنے پرانو سکیڑ دا جا 600 نوری پرانو سکیڑ دا جا اس چھوٹی جائی جگہ تو گزر کے دس دے کہ قیامت تک دے لوگوں دربار محمدی ہوئے جتے جلیل القدر فرشتہ بھی حیثیت مٹا گیا کافوری لب میرے یار دے تلویاں تے رکھ اور پھر چمنا شروع کر دے جبریل نے اپنے کافوری لب آمنہ دے لال دے تلویاں تے رکھے جبریل چمری آئے اساں کیا چمن دی ریت ساکھوں جبریل نے سکھائی چمن دی ریت ساکھوں جبریل نے سکھائی جبریل پیر چمے مدنی کو جاگ آئی چمنا یہ شرک خدا جبریل کیوں چمیدہ جبریل بھول گیا جے خالق چا خود رکے دا میں سڑد راسے عاشق لے چمڑ رہن دے میں نہیں پیر چم دے اسا اللہ والیاں دے میں نہیں پیر چم دے اسا اللہ والیاں دے رب راضی ہے اونا دے ان رب کو بہو پیارے نہیں پیر چم دے اسا اللہ والیاں جبریل امین نے حضور دے تلویاں تے اپنے کافوری لب رکھے چمنا شروع کیتا حضور بیدار ہوئے حضور فرمایا کون نازک مسئلہ یہ ہے
ویکھو نا مسئلے دی نوعیت اسا کنڈی بھی کھڑکائیے تے اپنے گھر دی کون ازانے میں حالانکہ نہ دسنا چاہیے ہے تے اس موقع تے حضور فرمایا کون ڈائریکشن بارگاہ قدس چ ملی ہے اے واحد دربار کائنات دا جتھے آمن دے ادب و اداب رب دسدا ہے ہولی بولو ادب و اداب کون دسدا ہے صحابہ آندے نے ایسا بیٹھے سا اپنے معاملات سرکار دے حکم دے مطابق کر رہے سا ایک بندہ آیا آ کے سرکار دے نال دوزانو ہو کے گوڈے نال گوڈا جوڑ کے رکبتئی الا رکبتئی گوڈے نال گوڈا جوڑ کے ادب نال دوزانو ہو کے بہ گیا انہیں کچھ سوال کیتے حضور جواب دیون تے او جواب سن کے بھی آکے سچ فرمایا جے اسا کیا پہلا بندہ ویکھے نالے سوال بھی کر دے نالے تصدیق بھی کر دے کیوں جیا بندہ ہے سرکار نے فرمایا صحابہ انہوں جان دیو کون ہے اسا کیا حضور اے جے نیڑے دا ہوندا تا اسا جان دے ہوندے جے دور دا ہوندا تے دے چہرے تے کچھ گرد دے اثار ہوندے بھئی گھوڑے تے آیا خچر تے آیا اونٹ تے آیا تے سواری ظاہر گرد دے اثار ہوندے اثار گردے بھی کوئی نہیں تے قربت شناسائی بھی ساڈی کوئی نہیں بھی نیڑے دا ہوئے حضور فرمائے جبریل ہے یہ کون ہے اے جبرائیل امین تو انو دین سکھاون آیا ہے ہن تساں دسو بخاری نے روایت بیان کی تھی محدثین نے دے اتے شروحات تے کلام کیتے بھئی اگر حضور انہاں نو سدے بھئی آؤ بھئی جبریل دین سکھاون آیا سکھو اے بھی نہیں کیتا معمول دے کم جاری رکھے ہو نہ کہ عمر راوی نے کیسا بیکھا کہ او حضور دے گوڑے نال گوڑا جوڑ کے دوزانوں بیٹھا ہے پھر دین سکھاون اے دا مطلب ہے جیڑا کچھ پہلے سکھ چکے سن سکھ رہے سن دین تو ہوئی سی نا لیکن ایک کیڑی گل سی او پریکٹیکلی حضور دی بارگاہ وچ دوزانوں ہو کے بہنا سکھان واسطے آیا اے دا نام ہے مصطفیٰ دی بارگاہ وچ ادب دا نام دین 14 صدیاں بعد اعزاز کنو اللہ نے عطا فرمایا آل سنت و جماعت نو عطا فرمایا میرے پاک نبی دے پیارے غلاموں حضور فرمایا کون ہے رب نے آکھیا جبریل جی مولا جدوں میرے یار دے بوئے تے جاویں میرا یار پوچھے کون ہے اپنی گل نہیں کرنی میری گل کرنی ہے ہن ذرا توجہ رب کیا سونیا جبریل میرے یار دے کر جڑا میری گل کرے مصطفیٰ خوش ہوندے او دے گھر جڑا میری گل کرے او خوش ہوندے میرے گل محمد پاک دی گل ہوے میں مسجد کیدا گھر ہے رب دا تے گل نبی دی ہوے رب خوش ہوندا توجہ ہے نا توجہ ہے نا بے گھر ہے مصطفیٰ دا گل ہو رہی ہے پروردگار دی گھر ہے رب دا گل ہوندی ہے مصطفیٰ دی آل سنت دا حسین بیلنسڈ مذہب ہے اساں خانہ خدا وچ ذکر خدا بھی کرنے ہاں ذکر مصطفیٰ بھی کرنے ہاں اسا خدا بھی یاد دے نال مصطفیٰ دا تذکرہ بھی کرنے ہاں حضور فرماندے نے کون ادھر جبریل کیا دن ان اللہ ہستا کا الہ لکائے کا یا رسول اللہ سونے اللہ تواڈے دیدار دا مشتاق ہے حضور اٹھ بیٹھے جدو گل رب دے ملن دی آئیے پروردگار کل جاون دی آئیے حضور اٹھ بیٹھے فرمایا چل چلیے عرض کی تھی میں نوکر تے غلام تے خادمہ چاہ بھی پورے کراں گا حضور سواری بھی حاضر ہے سوار کے بھی لے آیا حضور میں تیار کر کے لے آیا تواڈی دربار وچ پیش کرنا آقا میرا حق ہے میں اپنی ڈیوٹی انجام دیواں حضور فرماندے نے میرا سینہ چاک کیتا انہیں میرا دل نکالیا حضور فرماندے نے جبریل دھو رہی ہے میں منظر ویکھ رہا تیرا میرا دل نکلے بچدا نہیں ہے حضور فرماندے میں منظر ویکھ رہا جبریل تیاریاں کرا رہی ہے میں منظر ویکھ رہا
جبریل مصروف ہے میں منظر ویکھ رہا فرمایا سواری جبریل پیش کیتی ہے حضور تشریف لے آؤ پھر نبی فرمایا جبریل عرض کر دینا ہو آمنہ دلال دی آنکھاں چو اتھرو جناب آ گئے عرض کیتی سونے یہ ویلا تے تواڈے رب نال ملاقات دائے عرشاں تے جاون دائے لا مکانہ دیاں بلندیاں دائے اکھاں چو اتھروਆਂ دا سبب کیے فرمایا جبریل میں تا اپنے رب دی بارگاہ وچ چلیا میری ستی ہوئی امت دا کی بنے گا میرے غلاماں دا کی بنے گا میرے نوکراں دا کی بنے گا ساڈے واسطے پاک نبی رویا او دکانہ نہ چھوڑن والی ہو تجارت نہ چھوڑن والی ہو پارٹی سیاست نہ قربان کرن والی ہو نبی دی عزت تے حملہ ہووے اسا پارٹی نال قرآن جل گیا اسا سیاست نال حرمت نبوت تے حملہ ہووے اسا تجارت نال ناموس رسالت نو خطرہ ہووے اسا فیکٹری نال اسا تجارت وچ مصروف رہے کدے سوچے آئے ماں ایک دن روندی ہے 4 دن روندی ہے بچے روندے نے یار روندے نے بہنا روندیاں نے ویر روندے نے پیو روندے نے میرا نبی آیا تے تیرے میرے لئی رویا بارگاہ کے قدس روانہ ہوئے تیرے میرے لئی روے لا مکانہ دیاں بلندیاں تے تیریاں میریاں گلاں کرے آؤ اگر چاہتے ہو آمنہ دلال نو خوش کریے پھر حرام چھوڑ دے وہ زنا چھوڑ دے وہ شراب چھوڑ دے وہ بدنگاہی چھوڑ دے وہ بے حیائی چھوڑ دے وہ کٹ تولنا چھوڑو دودھ وچ جناب پانی پانا چھوڑو ملاوٹ کرنا چھوڑو کم تولنا چھوڑو بے حیائی فحاشی چھوڑو ظالمان دی قربت چھوڑو مظلومان نال پیار کرو حق تولنا جھوٹ بولن تو بچ کے سچائی وال روانہ ہو جاؤ تاکہ کل قیامت دے دن پاک نبی ویکھ کے فرماویں اے چودھری ملک نواب نہیں آ رہا میں محمد دا غلام آ رہا اپنے مزاج میں فکر میں بدل لئیے پھر خیر و برکت تیرا میرا مقدر بن جائے گی آؤ اختتام چلیے پھر غور فرماؤ حضور فرما دینے میں اٹھیا جبریل تیاری کرائی میں سواری تے بیٹھا سواری دی سپیڈ کی ہے فرما جتے اکھ رکھ دی ہے اتھے پیر رکھ دی ہے کیسی سواری حضور فرماندے اگے سنو ہن عقیدے دی گل سن کے اپنی اماں دی لوری تے ابے دی کمائی تے ناز کرو حضور فرماندے جدوں میری سواری ٹرن لگی جبریل آکھیا جدوں میں حضور روئے نا اکھاں چوں اتھرو آئے جبریل آکھیا دی گل ہے سیدھی تسا امت واسطے فکر مند ہو ایک گل میں عرض کر دیاں جیڑے رب کول چل رہے ہو تہاڈا تے او دا معاملہ کیونکہ گل اچھی ہے میں اپنے لیول دی نوکری پیش کر رہے ہیں فرمایا کیڑی آکے قیامت والے دن جدو تواڈے غلاماں نو تواڈی بارگاہ وچ تسا تاج شفاعت پایا ہوئے گا تے تواڈے غلام تواڈے کول پیش کیتے جان گے نا میں اپنے نوری پرتے مراڑے چوں اجمیر چوں بریلی چوں سرہند چوں علی پور چوں ہولی ہولی بولو گولڑے چوں میں لاہور چوں تیرے غلاماں نو اپنے نوری پران تے لے آ کے تیرے کول پیش کر کے اپنی غلامی دا حق ادا کراں گا اے نوکری پیش کیتی حضور مسکرا حضور دیاں غلاماں نال پیار کرو حضور خوش ہوندے نے راضی ہوندے اچھا جبریل نے عرض کیتی حضور ہن سفر شروع ہو چکے ہے جی راہ وچ کوئی گندی بھدی آواز آوے حضور تساں توجہ نہیں کرنی حضور فرمایا تینوں پتہ ہے میں بھیڑی گل تے توجہ میرے تے کن ہے ہی ایسی سماعت ہے جیڑی ہر حسن تے ہر نور نو بکھیر دیئے تے چن دیئے آکھے میں کیونکہ نوکراں میں دنیا نو دسنا ہے حضور فرمایا ٹھیک ہے آندے نے آگے سفر شروع کیتا پہلی آواز آئی محمد رکو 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 بھول گئے ہو راہ بھول گئے ہو حضور فرمایا جبریل آواز کی دیئے ہون سن یہ آواز کی دیئے عرض کیتی آقا یہ یہودی دی آواز ہے
محمد رکو میں کراس دی گل کرنی ہے. فرمایا کون ہے؟ آکھے عیسائیت دی آواز ہے. اور پھر سنو جیڑی آواز آوے محمد بھول گئے یا یہودی دیے یا عیسائی دیے یا انہاں دے جوائی دیے یا انہاں دے بھائی دیے. مومن دی آواز ہوندی ہے. ابو بکر نال نے حضور سواری تے بیٹھے نے. مکے دے لوگ جان دے ابو بکر تجارت دی غرض نال آندے حضور نو ویکھ کے آندے نے کون نے؟ صدیق اکبر. واہ صدیق واہ صدیق. صدیق سمجھ دے نے جے میں آکھا حضور نے اے سرکار نو نقصان پہنچان گے. جے میں آکھا حضور نہیں میرے واسطے عجیب کیفیت ہے. ایمان بھی بچاواں تے امام بھی بچاواں. صدیق صدیق ہے نا. سواری تے کون سن؟ حضور. پوچھن والے کون سن؟ دشمن. یہ کون ہے؟ جبریل. یہ صدیق سمجھ گئے یہ میں آقا حضور اے نقصان پہنچان گے. یہ میں آقا کوئی اور ایمان نو نقصان پہنچ دے. جیڑی گل صدیق نے کیتی ہے 1400 سال بعد جیڑا آستانہ او گل دسے او دے نکیاں نو بھی سلام او دے وڈیاں نو بھی سلام. ہولی ہولی بولو ہولی. جیڑا آستانہ کو نواں منجر بیچے او دے کولو بچو. صدیق اکبر فرماندے نے رجل یہدینی الطریق. اے اووے جیڑا مینوں بھلن تو بچاندا ہے بھٹکن تو بچاندا ہے تے سیدھا راہ لاندا ہے. تائیں تے اس آکھنے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے. طول سب کچھ لٹایا رکھے مصطفیٰ غم گسارے نبی تیری کیا بات گئے. اگر ذوق اجازت دے وے تے چاندے ہو کہ تاجدار مراڑا سید چراغ علی خوش ہوئے, حضرت شاغل ثانی راضی ہوئے, امیر ملت راضی ہوئے, حضرت بابا چراغی راضی ہوئے, حضرت امام ربانی راضی ہوئے, احمد رضا راضی ہوئے. پھر حضرت چپ نہ بینا سارے آنکھوں مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے. مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے. اور سنیو اپنے عقیدے تے ناز کرو. جب حضور فرمایا من قلت مولا فعلی مولا, ابو بکر آکھیا علی میرا بھی مولا ہے, طلحہ زبیر آکھیا میرا بھی مولا ہے, عمر آکھیا میرا بھی مولا ہے. جب حضور فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس, آکھو ابو بکر لو میں محمد دے مصلی تے کھڑے ہو کے امامت کراوے. عمر آکھیا میرا بھی امام ہے, علی آکھیا میرا بھی امام ہے. تائیں تے ساکھ رہے ہیں مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے. طول سب کچھ لٹایا رکھے مصطفیٰ ہم کو سارے نبی تیری کیا بات ہے. جیسے نبیوں میں اللہ میرے مصطفیٰ صحابہ میں اونچا تیرا مرتبہ تو مولا علی کا بھی ہے پیشوا. مددگار نبی تیری کیا بات